عید آنے والی ہے. عید والے دن ویکھو، عید والے دن سارے کھرولیاں والے نے نویں کپڑے پا کے تے خوشیاں منا دیا ہونا ہے. پر جنہ دے ماں پہ ٹر گئے نا، انہیں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، انہیں قبرستان جانا ہے. سارے زمانے نے عید منا دیا ہونا ہے تے قبرستان جا کے ویکھو کسی ماں دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا ہے تے کسی باپ دی قبر تے بیٹھ کے رو دیا ہونا ہے. انہوں نے عید دیاں خوشیاں بھی خوشیاں نہیں دینیاں جنہ دے ماں پہ ٹر گئے، کیونکہ ماں باج محمد بخشا سارا جگ ویرانا. اور ماں پہ ٹر جاواں تے عید بھی عید نہیں لگتی. میں اکثر ایک گل سنانا کہ میرے کول وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے تھے، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہہ لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر ساں تے میری دکھاں چی گزر گئی تے غربت چی گزر گئی. پر پتر جوان ہوئے نے شکر ہے، کوئی یورپ چلا گیا، کوئی امریکہ چلا گیا تے اللہ نے کٹھیاں بھی دیتیاں تے کاراں بھی دیتیاں تے رب دے بڑے فضل ہو گئے. غربت بھول گئی، دکھ بھول گئے، رب دا بڑا کرم ہے جی. میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی؟ تو کہہ لگے نہیں آسی صاحب کوئی حسرت نہیں، پر اللہ دا بڑا فضل ہو گیا، کرم نے رب دے. میں دیکھا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو. میں پوچھا بابا جی روندے کیوں؟ تے اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردے کدے اندر ماں ہوئے نا، کدے اندر ماں ہوئے. ہن دل کردے کدے ماں ہوئے. کوٹھی چ جانا تے سارے نظری ہوندے نے، ایک ماں نظری نہیں ہوتی. کو جو بھی نے نا جنہاں نوں ماپیاں نوں ملن قبرستان جانا پیندا ہے. اپنی ماں تے باپ نوں اپنے ویڑے چ مل لے تے نو کدھر انہاں نوں ملن قبرستان نہ جانا پے جاوے. انہاں نوں پوچھو ماں دی قدر کی ہے جنہاں تے ٹر گئے. اور رات نوں سرانے چ سر دے کے روندے نے کہ میری امی ورگا مینوں پیار کرے، کوئی ابو ورگا بلاوے، کوئی تو جدا ہوئے جڑا مینوں ابو ورگا پیار کرے. پر ٹر جاواں تے حسرتاں رہ جاندیاں. اپنی ماں نوں جھڑکا مارن والے تو انہوں نہیں پتا تہاڈی ماں نے تہاڈے واسطے زندگی دیاں کتنیاں راتاں جاگ کے گزاریاں نے. او جڑا سعودی عرب وچ بابا وڈیرا یا سعودی عرب گرمی او 15ویں منزل تے دہاڑی لگاندا ہے نا، او بابا دہاڑی اس واسطے لگاندا ہے کہ پاکستان چ جڑا میٹرک دے پیپر میرا پتر پیا دیندا ہے نا، او اے سی والے کمرے چ بیٹھ کے پڑھے تے انہوں کدھر گرمی نہ لگے. تے او پتر جدو جوان ہو کے تے باپ نو پوچھدا ہے نا ابو جی تساں میرے لئی کیتا کیے؟ تے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاتا، دا کلیجہ پھٹ جاندا ہے کہ پترا تیرے واسطے تے میں ساری جوانی رول دیتی، تے تو پوچھنا میں تیرے واسطے کیتا کیے؟ ماں نے جنہیں ساری زندگی دیا راتاں تیرے واسطے جاگ کے گزاریاں. اس ماں نو جدو پتر اکھیاں کڑ کے ویکھ دے نا تے ماں نو ہارٹ اٹیک ہوندا، کلیجے پھٹ جاندے. انہاں دیاں بولیاں دی قدر کرو تے انہاں دے کول تھوڑا جہا شام نو وقت بیٹھیا کرو، انہاں دے دکھ سکھ سنیا کرو. فلامین دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک پورا قرآن پڑھو کھرولیاں دے نوجوانوں. پورے قرآن چ اللہ نے ماں دی شان تے بڑی بیان کی ہے، پر پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی. پر جدو آئی نا بابے دی واری، جدو آئی نا ابو دی واری تے قرآن چ رب نے فرمایا ووالد، اللہ نے فرمایا مینوں قسم باپ دی. بھائی سارا جگ رب دی قسم چکے تے رب باپ دی. اللہ دسنا چاہتا ہے ابو دا حیا کریے دا رب بھی حیا کردا ہے، اے دا رب حیا کردا ہے. آ میں تانوں پہلے ماں دی شان تے پھر آخر تے تانوں باپ دی نال شان سناواں، تاکہ دوواں ہستیاں دی عظمت نو ویکھو تے آخر تے ونڈ کر کے ویکھ لیا جے رب نے عظمتاں تے شاناں کنوں زیادہ عطا کیتیاں نے. گرامی قدر حضرات، کسے کو 10 مرلے دا پلاٹ ہوئے نا بحریہ ٹاؤن لاہور ڈی ایچ وچ، اے تواڈے سیالکوٹ سٹی ہاؤسنگ دے اندر 10 مرلے دا پلاٹ ہوئے تو اس بندے رات نیند نہیں آندی کہ میں بڑا امیر ہاں، میں کروڑاں پتی ہاں، میرے کو 10 مرلے دا پلاٹ ہے. وہ یار جدے کو 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بڑا امیر ہوندا، وہ مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے. وہ مائی کنی امیر ہے جدے قدمہ دے تھلے ساری جنت ہے. پر کدے غور کیتا جے میری ملت دے نوجوانوں، قدمہ تھلے جنت ایڈی امیر مائی تے روٹیاں ساری زندگیاں مائی ساڑھے ابو دیاں پکان دی ہے، کپڑے ساڑھے ابو دے دھون دی ہے.
کپڑے پریس کرے تے ساڈے ابو دے جُتی پالش کرے ساڈے باپ دی تے ماں ساڈے ابو دی خدمت کر کے تے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں میں نے سچی دسیو او جی دے قدمہ تھلے جنت جڑی ایڈی امیر مائی ہے جڑے بابے دیاں خدمتاں کر دیوں بابا کنا کو امیر ہوئے گا بھائی جی دی ماں بھی نوکری کرے او باپ کتنی عظمتاں والا جی دی ماں بھی نوکری کرے جدیاں ماں بھی خدمتہ کرے وہ ابو کنیا کو شانہ والا ہے آئیے میں تو آج ماں کے باپ دی شان تے عظمت دے حوالے نہ چند احادیث ہونا ماں پڑھئے قرآن نبی عظمت ہے اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ فَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قرآن مجیدیاں میں 4 آیتہ پڑھیاں ہیں 4 آیتہ اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اچھا بولو اے جڑے یونیورسٹی کالج وچ نوجوان پڑھ دیو میں اج گلاں زیادہ تہاڈے نہ کرن لگا ہن تھوڑی دیر پہلے بھی ایک والدین میرے کو اپنا بچہ لے کے آئے نوجوان سی یونیورسٹی پڑھدا سی کہ انہوں سمجھاؤ میری ملت دے نوجوانوں چونکہ میری ڈیوٹی یہ سمجھا کے جانا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اے جڑا اللہ قرآن چ بار بار فرماتا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے ماں باپ تے احسان کرو اپنے ماں باپ تے احسان کرو تسی شام نو کام تو آؤ یا کالج یونیورسٹی تو آؤ تے آ کے اپنی امی دے قدم دباؤ تے ابو دے قدم دبا کے آکھو امی جی میں تواڈے تے احسان پیا کرنا کہندے یا اپنے ابو نو دوائی لیا کے دیو کہ ابو جی دوائی کھا لو میں تواڈے تے احسان کیتا کہ میں تانوں دوائی لیا کے دیتی کدے احسان کیتا جے نہیں نا قرآن چ رب کیوں فرما رہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنی ماں تے باپ تے احسان کرو وہ کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے کدے اولاد دا بھی ماں پہ تے کوئی احسان ہو جائے اصل وچ قرآن مجید چ اللہ نے فرمایا هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانُ فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوتا ہے انسان دے ہوتے اللہ تے رسول تے بعد سب تو زیادہ احسان ہو دی ماں تے ہو دی باپ دے نے اللہ فرماتا جڑے بچپن تا لے کے ہن تک تیری ماں تے تیرے باپ نے تیرے تے احسان کیتے ان احسانات دے بدلے ہن تو بھی انہاں تے احسان کر اولاد کتنے بھی احسان کر لوے اولاد دا ماں پہ تے کوئی احسان نہیں کیوں کیونکہ اولاد اجے اپنے ماں باپ دے احسانات دا بدلہ پہ ادا کر دیے اجے تے تو ماں پہ دے احسان دے بدلہ ہی نہیں دیتے تے تیرے احسان ماں باپ تے کیویں ہو گئے ایک نوجوان اپنے کندھے تے کمائی بڑینی بٹھا کے کعبے دا طواف کرا رہا انہوں کسے دسیا کہ آج نے بابا جی تینا طواف کعبہ کر رہے اے نبی پاک دے صحابی نے حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم ترجمان القرآن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے اس نوجوان خیال آیا اللہ دے نبی دے صحابی نے مسئلہ نہ پوچھ لما انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی نا اے میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری امی نے آکھیا پتر میرا دل کردا میں کعبے دا طواف کر کے آواں تے میں اپنی ماں نو کندھے تے بٹھا کے تے مکے دے گرم پتھراں تے چل کے آیا انہاں گرم پتھراں تے جنہاں تے گوشت دا ٹکڑا رکھیے تے کباب بن جائے انہاں گرم پتھراں تے ٹریا ماں نو کندھے تے اٹھایا تے آ ویکھو کعبے دا طواف کرا رہے کندھے تے بٹھا کے تے اج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس نے فرمایا بیٹا کیا ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں فرمایا سن میرا فتوہ فرمایا تینوں جنم دے من لگیا
جڑی تکلیف دے جھٹکے تیری ماں نو لگے سنا انہاں چو ایک دا بھی بدلہ جے ادا نہیں ہویا فرمایا جڑا تیرے بچپن تے تیری ماں نے تینوں دودھ پلایا سی نا اس دودھ پلاوت ایک چسکی تے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تے ماں دے سارے احسانہ دے بدلے کون دے وے اوے باپ دے سارے احسانہ دے بدلے کون دے وے تے ماں دی قدر پوچھنی تے کسی اس کو پوچھ جدی ماں ٹر گئی ہے عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ علیہ نے یہ دا عجیب مٹھا جا رنگ پیش فرما میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں ماواں والے ماواں والے جد گودی لیت میں مل جائے کل خزانہ محمد بخشا اس سارا جگ ویرانا امام باج محمد بخشا اس سارا جگ ویرانا ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ کملی والے روندے روندے کعبے سے آگئے سارا دن کملی والے کعبے بلوے کے روندے رہے شام دا بلا چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگے بھئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیاں چیخ نکل گئی آؤ کہن لگی اج کعبے کلوں گزری ساؤں محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھولیا جاکے ابو جہل دے سرج کماؤ نہ ماری او دا سر پھاڑ کے کعبے دے اندر آگئے کملی والے نو پھر کے سینے نال لایا کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا رابی لکھ دا میرے نبی چاچے دے بعد چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے باپ زندہ یا جاؤ لوکی یتیوں سمجھ کے نہ مار دے آج کدے ماں زندہ یا دی انجھے نکران چکلیوں بے کے نہ روندا پر آج باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں ماما باج محمد بخشا اس سارا جگ ویرانا بھائی ماما باج محمد بخشا اس سارا جگ میری ملت نوجوانوں حضرت موسیٰ کلیم علیہ السلام ایک دن سواری تھے سوار ہو کے نہ تھے پیدل جا رہے تھے آپ نے سواری دے لوڑ پہ درد کی تھی میں سواری چاہی دیئے تے اللہ نے فرما پہاڑی دے پیچھے جا کہ ولی بیٹھا ہو دے کھول جا کے سواری لے لو آپ گئے تھے کہ ولی بیٹھا آپ نے کہنے لگا حضور سواری چاہی دیئے فرما جی اب میرے وال بکھو انہیں آسمان وال بکھیا ایک بدل دا ٹکڑا پہ اڑ دا جاوے تے انگلی دا اشارہ کر کے کہندہ زمین پہ آ جاؤ علامہ سفوری فرما دینا سب بدل دے ٹکڑے ننگلی دا اشارہ کر کے کہتا ہے بابا کہنے لگا زمین پہ آ جاؤ بدل دا ٹکڑا زمین پہ آ گیا تے بابا ہاتھ جوڑ کے کہتا نبی اللہ دے جو سواری آ گئی اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں بہنا تے بھول گیا تے میں بابی نو آکھا میں نبی آتے تو ولی ہیں آپ نے فرمایا بابا انیاں شانہ کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لینا کنے کو سجدے کنیوں کی بات تھا کنیاں تسبیحاں کر بیٹھا ہے کہ بدلہ کے ٹکڑے بھی زمین کے بلا لینا ہے بابے نے رو گرد کی دل اج پالا نہ میری تسبیحاں دا کمال نہ میرے سجدیاں دا کمال نہ جگراتیاں دا کمال فرمایا بابا دس شانہ کتھوں لیانی عرض کردہ نبی اللہ جدو میں جوان آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا
جاؤ 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا جڑ ویلے ماں دا آخری ویلا آیا میری اماں نے آکھیا بے پتر آ جاؤ ذرا ماں دے سینے لگ جاؤ میں جاندی واری رب نال دو گلاں کرنیاں عرض کی نبی اللہ میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے جمپا مار کے عرض کی تھی نیلی چھت دیا مالکا 20 سال میرا پتر میریاں بڑیاں خدمتاں کردا رہا آئی میں جو کہندی رہیاں مندار آئی میں آج ٹر چلی آؤں پتر تے بڑا راضی چلی آؤں یا اللہ میں دعا دے چلی آؤں میرے بعد نو کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں میں ایک کوئی دعا دینی آؤں 20 سال میریاں مندار آئے جدوں میں ٹر جاواں دوئے دیاں مندار اے میریاں مندار اے میریاں ماندار ہے تو اے دیاں ماندار ہے عرض کی دی سونے اس دن تو بعد میں رب کو جو مانگے رب نے میں نو دیتا ہے کھرولیاں بالے ہو پتہ چلیا کہ پاویں بنی اسرائیل دائی بلی ہوئے پچھے دعاواں ماں دینا او بولے جنہوں اپنی امی نال پیار ہے تھوڑا اور اچھا بولو سبحان اللہ میری ملت نوجوانوں ماں دی دعا دے بغیر کو ولی بن سکدا نہیں پاویں پچھلی امت دا ہوئے تے پاویں اس امت دا ہوئے گل سناواں بھائی سب تو بڑا ولی جڑا صحابیت تو بعد جدا مقام ہے او تے خیر التابعین تے سید التابعین حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ دا مقام ہے نا گل سناواں جو انہاں دی آکھو سبحان اللہ او جڑا ماں دی خدمت کرے کون ہے بعد ہجرت کر کے مدینہ طیبہ آئے تھے آپ نے مدینے والوں باہر نکل کے نہ سر ویلے تھے اپنے سینے تو کپڑا ہٹا کے لمبے لمبے سانس لینے ایک دن حضرت عمر فاروق نے عرض کی تھی یا رسول اللہ ادھر کیے میرے نبی نے فرمایا انی لأجد نفس الرحمن من قبل الیمن حضور نے فرمایا ادھر مشرق چی یمن دا شہر تے یمن دا شہر چی محمد دا دیوانہ وسد ہے اتھے آکے کھلومہ تے منو رحمان دی خوشبو آندی ہے یہ اپنی توڑی سیال کوٹ کی پنجابی زبان دا ترجمہ کران تو میرے آقا نے فرمایا میں اتھے آکے کھلومہ تے منو عاشق ولو ٹھنڈیاں ہوا ماؤں دی گانے ہونو صحابہ نے خیال آیا کہ وہ کون ہے پتر تے اساں قربان کر چھڑے مکہ چھڑ کے مدینے اسی آگے تن من دھن اساں وارے جائیداداں اساں وار دیاں تے او کیڑا جڑا کدے مدینے آیا بھی نہیں تے کملی والا تسی مدینے بیٹھ کے اودے پیار کری جا رہے ہو عرض کیتی سونیا کون ہے او کون ہے یا رسول اللہ کر لیں دے مدینے فرمایا صحابہ دیاں راتاں جا کے گزر دیاں نے او تے دن روتے جو گزر دینے اونٹ چار دے یاد سنت ادا ہو جائے عرض کیتی کملی والی اور نشانی کی ہے فرمایا صحابہ دے جسم تے برس دی بیماری آگئی انہیں عرض کی دیا اللہ منو شفا دے دے فرمایا سارے جسم تے شفا ہے ایک ہاتھ تے درم دے برابر نشان رہ گیا ہے عرض کی دی کملی والے اور نشانی کی ہے فرمایا صحابہ جد لوگ روندے نے اور حسد آئے جد لوگ حسد نے اور روندہ آئے عرض کی دی سونیا اور نشانی کی ہے فرمایا صحابہ دنیا دیاں گلیاں جو نہ جانتا ہی کوئی نہیں آسمان دیاں گلیاں جو فرشتے گلائیوں دیاں کر دینے عرض کی دی کملی والے آؤ ایڈا یاسی کے مدینے کیوں نہیں آ جانا فرماؤ دی ماں بڑیری بیمار نبی نہیں ہے میرے آنکھیں لگے ماں دیاں خدمتہ پیا کر دائے عرض کی دی سونے آؤ او دا نام کی ہے فرمایا او دا نام خواجہ اویس کرنی ہے عرض کی دی سونے آؤ او کدے مدینے نہیں آیا تسی کدے یمن نہیں گئے ایک نشانی گن کے کیویں دس دے ہو فرمایا آن والی امت نو دسنا چاہنا اے نہ سمجھے آج نبی نو ساڈا پتہ کوئی نہیں فرمایا سچا عشق لے کے کائنات کسے نکری کے بہ جاؤ مدینے خبر ہو جاتی ہے کھرولی
خرولیاں دی جامعہ مسجد چ بیٹھے کہ تیرے نوجوانوں آ نہ لگے میرے نبی نو خورے میرا پتہ ہے کہ نہیں. میرے نبی نے مدینے بہ کے یمن والے عاشق دیاں ساریاں نشانیاں دس کے دسیا عاشق کدھر بھی بیٹھا ہوئے مدینے خبر ہو جاندی. مدینے خبر میری ملت دے نوجوانوں کھرولیاں دے رہن والے ہو قرب و جواب تو آمن والے ہو. بندہ مٹ جائے نہ آقا پہ وہ بندہ کیا ہے اور بے خبر ہو جو غلاموں سے وہ آقا کیا ہے. کونین دے والی نے ویسے کرنی دی ہر خبر دیتی. ادھر میرے نبی ذکر چھیڑ کے بیٹھے ادھر خواجہ ویسے کرنی شام نو یمن اپنے اونٹ چار کے گھر آ دینا تے آ کے روز اپنی ماں دے قدم دبا کے کہتے ہیں اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں. ہن میری گل تے توجہ کریو اماں جی اجازت ہوئے تے مدینے نبی ویکھاواں. اج دے نوجوان نے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاتا. انہیں ویکھن نبی جانا ہے پوچھدا ماں کو نہیں. اج تے ادھی رات میرے پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آئے ہیں تے اج دے پتر انج گھوڑی پا کے باپ وال ویکھدے نے کہ باپ بیچارہ اگلی رات پوچھدا ہی نہیں کتھوں آئے ہیں. اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے پر او دی عظمت ویکھ جنہیں ویکھن نبی جانا ہے تے پوچھدا ماں کو ماں کو پوچھدے. میرے تے دورے سیالکوٹ دے اندر ایک بہت بڑے خطیب تاریخ جو گزرے نے انہاں دا نام سی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ. ڈاکٹر صاحب وہ اپنی تقریراں فرما دے ہوندے سن جدوں میں جلسیاں تے تقریر کرے جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے. خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبی فاضل جلیل جامع المنقول والمعقول حضرت علامہ مولانا مفتی محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ. لوگ اتنا لمبا میرا نام لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی. پر جدو ادھی رات میرے جلسہ مکا کے گھر جاواں تے میری جوان پتر ستے ہوندے نے تے میری وڈیری جی ماں جاگدی ہوندی. اے تسی جلسہ سنن آئے ہو نا رات تقریباً 12:30 ہو گئے 1-1:30 بجے تسی گھر جاؤ گے جا کے دروازہ کھڑکاؤ گے نا تے ویکھو ماں جاگدی ہوگی. میں نو 24 سال ہو گئے خطابت کرتے ہوں. ان 24 سالہ کے اندر میں ہند سے دنیا ساری پھر کے ویکھ لئی. یورپ انگلینڈ UK ساری میں دنیا پھر کے ویکھ لئی. میں روزانہ جدو گھر واپس آنا نا تقریر کر کے تو سفر دی نوعیت نہ کدے رات 12 بجے ہوندے نے کدے صبح 10 بجے ہوندے نے کدے رات 2:30 بجے ہوندے نے. میں سردیاں دی رات سی ایک سفر تو واپس آیا کو رات تقریباً 2:30 بجے دا ٹائم سی. دھند بڑی شدید. میرے محلے دے اندر ایک میرا کلاس فیلو منظور نام دا لڑکا تے او دی والدہ گلی وچ اپنے دروازے چ رات 2:30 بجے بیٹھی سردیاں دی رات. میں رک گیا تے میں پوچھا چاچی جی اے رات خیریت نال گلی چ بیٹھے ہو؟ اس ساتھی جی مائی میرے محلے دی میں کہنے لگے حافظ جی 2:30 بج گئے تے منظور اجے کام تو نہیں آیا. سارے گھر والے ستے تے ماں گلی چ بیٹھی. منظور نے کدھر فیکٹری اوور ٹائم لگانا سی انہوں گھر دسنا یاد نہیں رہا پر ماں دروازے چ بیٹھی جڑیاں ماما نے جھڑکا مار لیندی ہو نا تانوں نہیں پتا تسی رات گھر لیٹ ہو جاؤ تو تہاڈی ماں تے کی بیت جاندی ہے. مولانا یوسف سیالکوٹی فرما دے سن میں ادھی رات میرے جدو گھر جانا تے پتر سوتے ہوندے تے ماں جاگدی ہوندی. میں جد آ کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز آندی ہے میں جوس با آ گیا ہے. نہیں سمجھے گھر وچ ماں کہندی ہے جوس با آ گئے. باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے مفتی صاحب کہندے نے لوگ بڑے بڑے القابات دیندے نے پر گھر چ ماں ان پڑھ دی ہے پینڈو بھی ہے سادی بھی ہے انہوں تلفظ نہ یوسف کہنا نہیں آتا انہوں یوسفہ کہنا بھی نہیں آتا پر پیار نہ کہہ دی ہے جوس با آگے ہیں. فرما دے سر خبر ہے کہ پیار نہ جوس با کہہ دی ہے کلیجے ہی ٹھنڈ پا دے دی ہے. تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ملک صاحب چودھری صاحب لدڑ صاحب ورک صاحب کہنے والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلاندی ہے نا اے
ماں ٹر گئی نا تے رات نو سرانے چ سر دے کے رو رو کے آکھے گا کوئی اونج بلاوے جو میری امی بلاتی سی مولانا یوسف دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ پہ روندے سن کسے گلے لا کے آکھیا مولوی جی چلو چلی دا بیلا ماں ٹر گئی چپ کر جو تے رو کے فرما دے ماں تے جانا سی رونا تے اس گلواں ہن جوس با کون آکھیا کرے گا کون جوس با آکھے گا کون کلے چ ٹھنڈ پاوے گا تینوں سارا زمانہ بھی پیار کرے پر جڑا پیار تینوں ماں تے ابو کر دے نا تینوں سارا زمانہ نہ دے سکے گا میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی ملت نبی نو جانا پر پوچھتا ماں کھلو بھئی امی اجازت ہوئے تے نبی بے خواہ آئے نا ماں دی قدر تے ماں بھی روز کہہ دیئے پترہ نہ جاویں میں وڈیری مر گیا مگی میں اکھا تو نبی نہیں ہم انہوں کون سبا دے گا تو نہ جاویں ایسا ماں دا فرما بردار کہ روز ہی چپ کر جا دے گا نوجوانے کے دن اونڈی چار کے گھر آئے ماں دے قدم چل کے روئی جا رہے عرض کی دی اماں آج مدینے لگیا کلے جا پھٹ جائے گا عرض کی دی اماں اجازت دے دے نبی وے خواہ میں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیاں گلنا سن دینے عثمان تے علی ہر ویلے یار دے کھول نہیں دینے عرض کی دی اماں اجازت دے دے نبی وے خواہ آکے تینوں بھی دساں گا سارا جگ بناؤنا والے نے اپنا یار کنا گسونا بنایا ہے اماں نے قدمہ دو بڑھ کے سینہ لا لیا اماں کہنے لگی رونا جاؤ نبی وے خواہ خواجہ ویسے کمی اٹھ کے دوڑن لگے اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنیا ہے 4 پہر مدینے جاندیاں لگ دینے 4 روندیاں لگ دینے 8 پیروں دا ویلا دینی تے دوڑدا جاویں دوڑدا آویں جے نبی مل پے تے ویکھ آویں نہ ملے تے اونڈی کی نہ تے دھیان رکھی پیچھے ماں بھی اونڈی کا کر دیا خواجہ ویسے کمی مدینہ تے یا بابر دوڑ رہے ادھر مدینے اماں عائشہ فرما دیا نے نبی کریم حجرے جو نکل گئے مڑ کے فرمایا عائشہ میں ذرا باہر چلے آؤں میرا ایک دیوانہ آوے گا او آوے انہوں جانا نہ دیویں او مینوں ویکھنا رہے نبی انہوں ویکھنا ہے ادھر خواجہ ویسے کرمی مدینے والے آ رہے دوڑ دوڑ کے پیرائیں چھالے پہ گئے اونڈنی کھلدہ لباس پھٹ گیا والا وچ دھوڑ پہ گئی روندے روندے آگے کے اندر کملی والے آؤں تیرا اویس پہ آئی مدینہ دیاں دیوارہ نظری آئیاں آسک دیاں چیخاں نکل گئیاں روندے روندے نبی دے حجرے دے باہر آئے بڑے ادب نہ دروازہ کھڑکایا اماں عائشہ فرما دیاں کون ہے رو کے کہن لگے اماں جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹا ہویا نا اماں عائشہ فرما دیاں بے کتھوں آیا ہے عرض کی دی اماں جی یمن جو نبی دا اویس آیا ہے ذرا نبی کریم نو باور بھیجے آج میں نبی کریم نو دیکھنے آیا ہوں اماں عائشہ فرما دیا بے آنا والے آؤ تے نبی پاک تے گھر کوئی نہیں خواجہ ویسے دھڑا مار کے رو گئی عرض کی دی اللہ کیڑی غلطی ہو گئی آج حاضری کیوں نہیں قبول ہوئی اماں عائشہ فرما دیا رونا مسجد نبی جی بیٹھ جاؤ تھوڑی دیر اڑیک لے نبی آ جاندے نے عرض کی تھی اماں جی اڑی کاکی میں اینا ویلائی کوئی نہیں پیچھے ماں بھی اڑی کا کر دی عرض کی تھی اماں جی نبی تے نہیں ملے ذرا پردے سے ہو جاؤ میں جاندی وریو بیڑائی بیس جاواں جتھے میرا مہی وسدا ہے اماں عائشہ فرما دیا میں پردے سے ہو گئی اندر ہی کبھی کھڑیاں والا والوں ہوئے آیا ہوں او دے والا وچ دوڑے پیراں وچ چھالے نے آکے نکیاں نکیاں چیزاں چمدائیں نالے روندا ہے فرما دیا او دی حالت وے کہ میں بھی رون لگ پئی اور روندا روندا باہر نکلیا دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھیا کہن لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ بس گئی ملنے آیا ساٹر چلے آؤں سونے میں کچھ
کچھ نہیں منگدا اتھو عرض کر چلے آؤ جدو قیامت دیاڑا آوے اپنے عاشقاں دی گنتی کریں وچ میری بھی گنتی کر لیں اما شاہ فرما دیا روتا ہی باہر نکلیا تھوڑی دیر گزری تے حضور حجرے چاہ گئے نبی پاک ہے جو حجرے چاہ کے فرماما لگے آشا کوئی آیا سی اما آشا رو کے عرض کی تھی سونیا کو تیرا اویس آیا سی سرکار دیا کھچترو آگے تو رو کے فرمایا باو یاؤن والیا آپ ٹر گئے ہیں تے خوشبوہ محمد دے ویڑے چھڑ گیا باہر آ کے نبی کریم نے فرمایا صحابہ کوئی دوڑو میرا اویس ڈھونڈ کے لے آؤ صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی چو نکل گئے نوجوانوں کھروڑیاں والے ہو اجے 8 پیر نہ گزرے تے خواجہ ویسے کرنی گھر پہنچ گئے نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تے اماں کہنے لگی بھی اویس آگے دکھ نہ بولے ہی نہ گیا اماں کہنے لگی وے نبی وے خیاں رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی اماں لگتا روندے ہیں مر جانا ہے اماں کہنے لگی وے رونا کیوں ہے عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے ماں کہہ دیا میں تھوڑی دیر اڈیک لینا سی عرض کی تھی اماں اڈیکیا نہیں کدھر ماں طبیعت بنائے ہو جاؤ اماں قدمہ تو پڑھ کے سینے لا لے آؤ اماں کہنے لگی رونا یہ تو ماں دا ایڈا فرما بردار ہے چپ کر ماں دعا دے دی ہے تے اویس ماں دی خدمتی کری جاؤ تینوں ماں دیاں دعا مانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے پترا جگ تے رب جدیاں گلاں کر دئی وہ نبی تیریاں گلاں کرے گا صحیح سردار نے آکھیا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی کول رہ کے جادوگر آکھے تے کوئی آؤ دوروں درجے لے جاندہ ادو رہندہ ہی ککھ سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ نوجوانوں 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے یاد رکھو اگر تو سا کوئی مرتبہ مقام تے عزت لینی ہے نا سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم جا زمانے چو سدے تیری کنڈ کوئی نہ لگا سکے گا اپنی ماں تے باپ کو لو دعا لے کے تو زمانے چے تیری کنڈ کوئی نہ لگا سکے گا مرتبہ جنہاں بھی ملے او ماں تے باپ دی دعا نال ملے اے حاجی حج کر جا رہے نا پرسو انشاءاللہ میری فلائٹ ہے حج کرن واسطے میں انشاءاللہ جا رہے الحمدللہ نبی پاک دے جوڑے دا صدقہ سیدی مہربانی اللہ کریم دا خاص فضل حاجی جدو واپس آن گے نا تے اے سیالکوٹ یا لاہور ایئرپورٹ تے کھلو جائے جڑے بھی حاجی صاحب آونا انہوں نے کسی ایک دونوں پوچھو حاجی صاحب لکھ روپے لگا کے گئے سو اتھے گرمی وچ جا کے پہاڑاں تے دوڑا لگا کے آئیو بڑی محنت نہ حج کر کے آئیو تے اس سرٹیفکیٹ تے اس سند تے وکھاؤ کہ جڑی حاجی صاحب تانوں سعودی عرب والے دیتی ہے کہ اے حاجی صاحب حج دی سند ہے گھر جاؤ تہاڈا حج قبول ہو گیا تے حاجی صاحب کہنے کہ کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر آیا ہورے قبول کہ نہیں ہے تے رب نو پتہ ہے معلوم ہویا کہ کعبے گیا حج کرا میں تیرے کل گارنٹی نہیں کہ قبول کہ نہیں پر مدینہ دے تاجدار نے فرمایا آجا محمد کل گارنٹی لے لے کعبے گیا حج خبر قبول نہ ہوئے فرمایا سویرے اٹھ کے اپنے باپ دا چہرہ وے کے مسکرا دے رب تینو قبول حج تے دو عمرہ دا ثواب عطا کرے گا اے او نوجوان بولے جنہوں اپنی امی نال پیارے تے ابو نال پیارے یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے یا اللہ جڑا اس تو اچھا بولے انہی دیر انہوں نیند نہ ہوئے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے میری ملت دے نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے ابو دا چہرہ ویکھے تے خوشی نہ لی مسکرا دے او نوجوان نہیں جڑا ابو نو ویکھے متھے تیوڑی تے وٹ پا لیندا جنوں لگدا کہ ابو میرا سب تو بڑا دشمن زمانے چ او دی گل نہیں میری ملت دے نوجوانوں سید عالم نے فرمایا جڑا نوجوان صبح اٹھے ابو دا چہرہ ویکھے تے خوشی نہ لی مسکرا دے او نوجوان نہیں جڑا ابو نو ویکھے متھے تیوڑی تے وٹ پا لیندا جنوں لگدا کہ ابو میرا سب تو بڑا دشمن زمانے چ او دی گل نہیں
وہ جڑا چوکا چ رات نو ہسدا کھیڑدا ہوٹلنگ کردا ٹکے کباب کھاندا گھر جاوے تے امی بلاوے بولے نہ ابو بلاواں تے متھے تیوڑی تے وٹ پاوے او دی گل نہیں، بلکہ حضور نے فرمایا جڑا صبح اٹھے اپنے باپ دا چہرہ ویکھ کے انہوں اینی خوشی ہوے کہ مسکرا دے تے اللہ دے نامہ اعمال وچ ایک قبول حج تے 2 عمرے دا ثواب لکھ دیندا ہے۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 واری ویکھے، میرے آقا نے فرمایا 2 حج دا ثواب۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے، میرے نبی فرمایا 3 حج دا ثواب۔ باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے، میرے آقا نے فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو، میرے رب دے گھر کوئی گھٹ ہے؟ فرمایا روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا۔ تیرا کعبہ قبلہ حج تیرے ویڑے دے اندر۔ میری ملت دے نوجوانوں اپنی ماں دے قدم تے ابو دے ہاتھ چومیا کرو۔ آج نوجوان گڈی لے کے نہ پیچھے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے، کوٹھی بنا کے اتنے لکھ دینے یہ سب میری ماں کی دعا ہے۔ پڑھے لکھے بیٹھے میں نے سچی دسو امی نے دعا کیتی سی تے ابو نے نہیں سی کیتی؟ ابو نے بھی تے دعا کیتی سی نا کہ یا اللہ میرے پتر نو کار دے، میرے پتر نو کوٹھی دے، تے پھر ماں دا نام کیوں لکھیا، ابو دا کیوں نہیں لکھیا؟ اتنے لکھیا کرو یہ سب میرے ماں باپ کی دعا ہے، یہ سب میرے والدین کی دعا ہے۔ باپ دا بھی دل خوش ہو گئے۔ امی دی بڑی عظمت ہے، امی دی بڑی شان ہے، پر باپ وہ ہوندہ ہے کہ جنہی ماں بھی نوکریاں کر دی گئی۔ کونین دیوالی صلی اللہ علیہ وسلم دے غلاموں کو نوجوان ہے تو اڑے کھرولیاں چا جڑا اس ویلے اٹھ کے میں نے کہا آسی صاحب میری جیب ہے سند دے گارنٹی کارڈ ہے کہ میرا رب میرے تے راضی ہے، کوئی ہے ایسا یہ تو کل کو سند ہوئے کہ رب راضی ہے؟ نہیں نا۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جب تیرا سویرے اٹھ کے دل کرے میں دیکھاں کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے۔ امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث نقل فرمائیاں مونا تو مفہوم عرض کر رہا، میرے نبی نے فرمایا رضا الرب فی رضا الوالد، فرمایا جو تیرا دل کرے میں ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے۔ سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی خدا راضی ہے، جے ابو ناراض ہے جے ابو ناراض ہے تو سمجھ تیرا خدا ناراض ہے۔ باپ دی رضا وچ خدا دی رضا تے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے۔ اپنے ابو نو راضی رکھو، اپنی ماں گھر چ راضی رکھو، اے جویں راضی رہنا اوے راضی کر لیا کرو، اے جس گل چ راضی ہون اوہی کر لیا کرو، تینوں رب گھاٹے نہیں پہن دے گا۔ نوجوانوں آخر تے میں تانوں باپ دی عظمت دے حوالے نال ایک حدیث میں اکثر سنا دے جو سبحان اللہ کو سارے اچھا جو سنا دی یہ رہن دی پھر جڑا سنا لگے دو میں سنا دی ہاں تو اڈا کی جاتا ہے ٹھیک ہے زور تو میرے لگنا بھائی وہ کہنے نے دو میں سنا دو آپ تو سبحان اللہ بھی نہیں کہہ رہے تو میں نے کہنے دو میں سنا دو سبحان اللہ اچھا بولو سارے اچھا بولو سبحان اللہ میرا دل کرتا ہے فرشتے جھک جو کے دیکھن کتھے ملا دی ماں فرمی ہوتی کتھے سنی سبحان اللہ پہ آخر دے ایک نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ توجہ دل دے کرنا نبا سنو صاحب میرے وال بیٹا دیکھو تُسے موبائل چھوڑ دو ساری تقریر تُسا موبائل تے ہے نوجوان آیا نبی کریم علیہ السلام دی بارگاہ تے عرض کردہ یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا ہے میرا فیصلہ کرو حضور نے فرمایا بیٹا مقدمہ سناؤ شکایت کی دی انہیں عرض کی تھی میں اپنے ابو دی شکایت کرنا آیا سید عالم نے دیوال بیکھیا کہ میں تے باپ دی عظمت نے دسن آیا تے میری بارگاہ باپ دی شکایت کرنا آگے حضور نے فرمایا جی بیٹا انہیں عرض کی تھی میں جوان ہو گیا بی بی بچے والا تے میرے باپ نے منع کرو میں ہون اپنے باپ دا خرچہ نہیں اٹھا سکتا ابو نہ منع کرو کہ میرے کو خرچہ نہ مگیا کرے شکایت ہو گئی مقدمہ پیش کر دیتا گیا نبی کریم نے فرمایا صحابہ اس نوجوان دے باپ نو کون جان دے ایک صحابی اٹھ کے کھلوگے نرس کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے تے انہاں دے ابا جی اتھے رہندے نے حضور نے فرمایا بلا کے لے آؤ اس
صحابی نے جا کے دروازہ کھڑکائے تھے کہ وڈیرا یا بابا جڑا لاٹھی ٹیکدا کمر چھکی ہوئی لک پیا کمبے پسینہ پیا وگے وہ بابا باہر آئے پوچھا جی کون آکھیا بابا جی تانوں مدینہ نبی پاک پہ بلا دے کلیم اللہ سلطانی صاحب کہہ رہے سانا جڑا حاج دا درخواست منظور ہو جائے عمرے دا ٹکٹ نکل آئے کدے بندے تے جذبات ویکھے جے اور روندا ہے لوگوں نو گلے لگاندا ہے مٹھائیاں بندا دیگاں تقسیم کردا تے کہندا لوگوں مینوں حضور نے بلایا اور یار جدا 1500 سال بعد عمرے دا ٹکٹ نکلے انہوں تے حضور نے بلایا جدی دا دروازہ کھڑکا کے کوئی آکھے چل مدینے تے نو کملی والے پہ بلا دے او دے جذبات دا کی عالم ہوگا او بابا پاؤندے پیری مدینے والی ٹر پہ آتے رونتا آوے تے لوگوں نے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں مدینے منوں بلایا انہیں منوں مدینے بلایا جے بابا ٹوریا مدینہ طیبہ آ گیا آکے مدینہ دیاں دیواروں چومدہ ٹوریا گلیاں چو حضور دے در اقدس دے آیا تے کہنے لگا السلام علیکہ یا محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی نے بابے نو قریب بلایا بابا کہنے لگا کملی والے بھلے بھاگ میرے تساں بلایا انہاں راما تو صدقے جتھو پیغام گیا سونا میں نو کیوں بلائے اس طرح کر کے نبی پاک نے اسے نوجوان والے اشارہ کیتا تے حضور نے اسے بابے نو فرمایا بابا یہ نوجوان تیرا کی لگ دے بابے نے جدو پتر وال ویکھیا تے بابے جملہ کی بولیا غور نہ سنو بابا کہنے لگا کملی والیا اے میری جان ہے اے میری جان ہے سرکار نے فرمایا بابا آ پھر جڑی تیری جان ہے نا انہیں آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگا دیتی ہے بابا زارو کتار رو پیا اجے نبی کریم تے بابے دے درمیان مکالمہ ہو رہا تے اچانک جبریل امین آئے تے عرض کی تھی یا رسول اللہ اللہ فرماندہ فیصلہ بادج کرے ہو اس بابے نے جدو مدینے تو تھوڑا پیغام گیا نا تے مدینے بڑھو رہا تے مدینے تک آؤں دے رستے چ اپنے پتر دے دکھے چ ایک مرثیہ لکھیا چند عربی دے شعر لکھے نے اے بابے نو کہو کہ اپنے پتر دا دکھڑا سنا تے او شعر سنا نبی کریم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے کامچ کو شعر آکھے نے تو شعر تو سنا بابا رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہے فرمایا کیوں کہنے لگا سونے وہ شعر تے جو میرے کرنا نے بھی نہیں سنے وہ تے میرے دل میں چینے تینوں انہوں نے بھی خبر ہو گئی فرمایا بابا نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا زمین دے فرشتے ہوئے تے گل عرش تو پار دی سنا دے سید عالم نے فرمایا بابا میں نے شعر سنا سنو نوجوانوں انہاں اشعار دے اندر اس بابے نے دکھڑا کیڑا سنایا بابا رو کے کہنے لگا کملی والے جدو میں جوان ہویا میری شادی ہو گئی اللہ دی بارگاہ جردہ کردہ رہے یا اللہ میں ایک پتر دے میں کعبے دے دروازے پھڑ کے عرضہ کر دے رہا یا اللہ میں ایک پتر عطا کر دے میاں صاحب فرما دے نے سکھ پتران دی دادی ہون دی آکھن لوگ سیانے اے میوا نبیاں بھی منگے آؤ کر عذر بہانے عرض کردہ کملی والے میں دعاواں کردہ رہے آؤ یا اللہ میں نو بڑے پیدا سہارا دے عرض کی تھی کملی والے آؤ اللہ نے میں نو سونا جا پتر دے دیتا ہو کہ دنیا دے آیا تے میری جان بن گیا کملی والے آؤ ساری رات دے سروں نے بہ کے گزاری اے روندا سی میں روندا سا اے ہسدا سی میں ہسدا سا انہیں کدے بیمار ہو جانا اے دے مرن دے خوف نہ میں جوتا ہی مر جاندہ رہے آؤں عرض کی تھی کملی والے آؤ آدھے منہ چو لک میں نکال کے میں دے منہ چو ڈال دا رہے آؤ کملی والے اے عرب دیاں پہاڑیاں گوان انہوں قدیاں دے جو کہ سارا دن سیر کران دا رہے آؤ کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلنا والا آج میریاں شکیتاں میرے نبی انہوں لگاندہ ہوئے عرض کی تھی کملی والے بیلا بھی آ گیا اے دے وال کالے ہو گئے میرے چھٹے ہو گئے اے
ایڈی کمر سیدھی ہوگی میری کمر جھک گئی ایڈے تے جوانی دی بہاریں آ گئی میرے تے بڑے پہ دی خزائیں آ گئی سونے آج پترے نے جو گائیں ہو گیا ہے میرے نبی نو میری شکایتاں پیا کر ڈال پاپا کہنے لگا سونے آؤ دسو میرا پتر کی شکایت کر دے میرے آقا نے فرمایا بابا تیرا پتر کہندا میرے باپ دا خرچہ میرے کولوں نہیں چکیا جاندا میرے باپ نو منع کرو میرے کو پیسے نہ منگیا کریں باپے دی چیخ نکل گئی رو کے کہنے لگا کملی والے آؤ اے میریاں کمائیاں کھا کے پلن والا اجے دیاں کمائیاں جو میرے حصے مک گئے نے عرض کردہ سنے آؤ میں سنیا مدینے والا نبی کہندا ہے جدو بیٹیاں تے بہنا دروازے آ جاؤ انہاں نو خالی نہ بھیجے آج عرض کردہ کملی والے آؤ میریاں بہناں آندیاں نے میریاں بیٹیاں انہوں ملنے آندیاں نے ایڈیاں پھوپھیاں دیدیاں بہناں آندیاں نے کملی والے آ میں کمائی کرنا جوگا نہیں رہا ہاتھ کب دے لگ ڈول گیا ہے کملی والے آ بہناں تے بیٹیاں نو دروازے جو خالی کے میں بے جاؤ اے دیکھو تھوڑے دے پیسے لے کے اپنیاں دے دیاں بہناں نو دے دینا دیاں نو دے دینا کملی والے آؤ یہ تسی کہندے ہو اج تو بعد میں دے کولوں کچھ نہیں مانگا گا بابا اس درد نال رویا صحابہ دیاں چیخوں نکل گئیاں میرے نبی زاروں کی تار روتے جا رہے سرکار فیصلہ نہیں اٹھل کے کھڑے ہو گئے میرے آقا ٹوڑے ٹوڑے سنوں جوان دے قریب گئے پتھر مارن والن دعا دین والا نبی میرے آقا نے دے غصے جو سنوں جوان دے سینے دے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیا شکایتوں کرنے والے آؤ محمدی عدالت فیصلہ فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا فرمایا میرے آقا نے فرمایا انت و مالک لی ابی کا فرمایا جی میں تو اپنے باپ دا تیری کمائی بھی تیرے باپ دی ہے تیرا باپ جی میں چاہوے تیری کمائی تے تصرف کرے جتھے چاہوے خرچ کرے تو کون ہمیں اپنے باپ دی کمائی جو حصے لکڑن والا کہ ابو جی میری کمائی جو تو ہاڈا حصہ ہے فرمایا کمائی لیا کے باپ دی تلی تے رکھ تے اپنے ابو کو اپنا حصہ مانگ میری ملت دے نوجوانوں اللہ دے محبوب کریم علیہ السلام نے جب ماں نشانہ دیتیاں تے باپ نو بھی عظمتہ دیتیاں ماں تے باپ اس باغ دے مالی نے جڑا تیرے گھر دا باغ ہے تے مالی ٹر جاواں تے باغ اجڑ جاندے نے اے باغ دے مالی ہوندے نے دعا کریا کرو مالی سر تے قائم رہے مرنا سارے آویں پر دعا کریا کرو کسے دے ماں پہ نہ مرن سر تو سائے نہ جاؤں انج لگدا جی میں آسمان تو علاوہ سر تے سائے کوئی نہیں رہا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے باپ مرے پھر نگاہ ہوئے پیر مرنے کڈ خالی ماما باج محمد بچاؤ ایک کون کرے رکھوالی اے ماں مرے ماں پہ مکدے پیر مرنے بیڑا بیلا اے باپ مرے باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میلاؤ اے باپ مرے اے محمد بخشاؤ اجڑ جاندہ